من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم وفتحا قريبا۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ ان سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، محترمہ، مکرمہ، معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شانوں میں اس وقت تسا احباب دے گوش گزار کر چکے ہاں، سورت دا نام سورہ فتح۔ اس دے اندر اللہ پاک نے اپنے پیارے پیغمبر دے یار نبی پاک دے جانثار آپ دے صحابہ، انہاں دی عظمت اور شان دا تذکرہ فرمایا ہے، اور اس آیت دا شان نزول یہ ہے کہ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ المکرمہ دے اندر اپنے 1400 صحابہ دے نال تشریف لے کے جا رہے ہیں۔ رستے دے اندر ایک بیت رضوان ہوئی، ایک درخت دے تھلے، اس مقام تے اس آیت دا نازل ہونا اور پھر وہ بیعت کس واسطے ہو رہی ہے کہ نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی، داماد رسول ذو النورین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ واسطے، نبی پاک دے سارے یار ہی بڑے عظمت اور شان والے نے، لیکن کسے کسے پھول دی خوشبو او دا اپنا ہی نظارہ ہوندا ہے۔ 4 خلفائے راشدین، جنہاں دے وچوں تیسرا نمبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا ہے۔ حضرت سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حضرت عثمان
جنہ دے والد محترم کا نام عفان یعنی کہ عثمان بن عفان، کنیت آدی عبداللہ۔ صحیح البخاری دی حدیث ہے، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک دے دور دے اندر، عہد نبوت دے اندر، حضرت ابو بکر اور حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اونا تو بعد کسے نو موتبر اگر شان والا ویکھیا ہے تے نبی دے دماد عثمان نو ویکھیا ہے۔ اور پھر نبی کائنات صلی اللہ علیہ وسلم اپنے ساتھیاں دے نال احد پہاڑ تے کھڑے نے۔ صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک فرماندے نے اسکن ہراؤ فما علیک الا نبی او صدیق او شہید۔ جدو پہاڑ انج کر کے ہل دے، نبی پاک اپنا قدم پہاڑ تے مار کے ٹھوکر کہندے نے اسکن ہراؤ ما فما علیک، اے پہاڑ رک جا، تینوں پتہ نہیں تیرے تے ایک اللہ دا نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے اور دو شہید کھڑے نے۔ آمنہ دے لال سن، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ سن، اور حضرت عمر اور حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سن۔ یعنی کہ میرے محبوب نے اپنے زمانے دے اندر ہی شہادت دی پشین گوئی دے چھڑی کہ ایک صدیق کھڑا ہے اور دو شہید تیرے تے کھڑے نے، اور ایک اللہ دا آخری نبی کھڑا ہے۔ اتنی شان، اتنا مقام۔ اور صحیح البخاری دی ایک حدیث ہے کہ اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی کائنات اپنی چار پائی تے آرام فرما رہے نے، تے میری چادر جڑی ہے نبی پاک نے اوڑی ہوئی ہے، اور دروازہ کھٹکھٹایا گیا۔ آپ نے پوچھا من دکل باب، کون ہے؟ فرمایا جی میں ابو بکر۔ اندر آئے رضی اللہ تعالیٰ عنہ، جو کام میں ایسی جو گل بات کرنی سی گل کیتی تے چلے گئے۔ دوسری دفعہ پھر دروازہ کھٹکھٹایا گیا، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئے، نبی کائنات دے کول آئے، گل بات کیتی چلے گئے۔ تیسری دفعہ پھر دروازہ ہی لیا، پوچھا کون؟ فرمایا انا عثمان، تہاڈا یار عثمان آیا۔ اماں جی فرماندیاں نے نبی پاک نے فرمایا عائشہ جویں بندہ نہیں جلدی دے نال اٹھ پیندا، جلدی نال اٹھے اور چادر نو سدھیا کیتا۔ اماں جی فرماندیاں نے سونیا اگے میرے ابا جان بھی آئے نے، چاچو عمر بھی آئے نے، تے تسی اسی طرح ہی لیٹے رہے ہو، تے عثمان آئے نے تے جلدی دے نال اٹھ پئے ہو۔ میرے آقا فرماندے نے عائشہ میں سمجھا شاید انج میں لیٹیا رہا، میرا عثمان بڑا حیا والا، اے نہ ہوئے جیڑی انہیں گل کرنی میرے نال گل ہی نہ کر سکے، وہ اتنا شرم و حیا والا ہے۔ اور دوسری روایت کے اندر اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ نبی کائنات صلی اللہ علیہ وسلم انج کر کے لیٹے ہوئے نے، تے آپ دی پنڈلی تے ران تو کپڑا ہٹے آئے، تے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آئے، میرے آقا علیہ الصلوۃ والسلام دی پنڈلی تو کپڑا اوویں پراوے۔ جناب عمر آئے، اسی طرح ہی آپ دا کپڑا ران یا پنڈلی نظر آ رہی ہے۔
راوی کہندا پتہ نہیں دوویں بیٹھے سن یا واپس ٹر گئے سن تے تیسری دفعہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جلدی دے نال اپنی پنڈلی نو ڈھک لیا کپڑا دے لے آئے اما جی فرما دیاں نے سونیا اے کی ماجرا ہے عثمان آئے نے تے اپنی پنڈلی نو ڈھک لیا جے آمنہ دے لال نے گل کیتی ہے جڑی سونے دے پانی نہ لکھن دے قابل میرے آقا فرما دینے عائشہ مینوں حیا آ گیا عثمان دے کولوں اے عثمان تے ہوئے جی دے کولوں آسمان دے فرشتے بھی حیا کر دینے میں کیوں نہ حیا کرا اے وہی عثمان ہے جنہ دے بارے بیعت ہوئی ہے تے اللہ نے آسمان تو قرآن نازل کر چھڑے آئے اللہ فرمان دینے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اتنی عظمت شان والے جنہ دی شہادت کل جڑا دن گزر گیا یعنی کہ 18 ذی الحج حضرت عثمان دی شہادت دا دن سی اے دن حضرت عثمان دی شہادت دینے میڈیا بھی خاموش ہے پرنٹ میڈیا خاموش ہے کیونکہ انہاں تے تسلط نبی دے یاران دے دشمنان دا ہے نہ عثمان دی شہادت دا کسے نو پتا ہے نہ عثمان دی عظمت دے بارے کوئی پروگرام نے نہ عثمان دیاں شاناں دے بارے کوئی پروگرام نے کیونکہ سارے میڈیا تے تسلط قبضہ انہاں لوگاں جڑے نبی دے یاران دے دشمن نے نبی دے فداکاران دے دشمن نے لیکن انہاں نوں ایک بات یاد رکھنی چاہیے دیئے قیامت تک نبی دے یاران نال وفا کرنے والے زندہ رہیں گے قیامت تک نبی دے یاران دے نال محبتاں کرنے والے نبی دے فداکاران دیاں عظمتاں دے جھنڈے لہرام دے رہیں گے عظمتاں دا اعلان کر دے رہیں گے کیونکہ انہاں دیاں عظمتاں دا تذکرہ اللہ نے اپنے قرآن دے اندر کر چھڑے آئے نبی دے یار عثمان او عثمان نے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے اے دے کولو تے آسمان دے فرشتے بھی حیا کر دینے محمد کیویں دے کولو حیا نہ کرے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے ویکھنا جناب عثمان دی عظمت تے شان ابن ماجہ دی روایت ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمان دینے میری امت دے اندر رحم کرنے والے ابو بکر نو اللہ نے رحم کرنے والا بنایا ہے میری امت دے اندر عمر ایسا انسان ہے جیڑا دین تے بڑا سختی نال عمر کرنے والا تے کروان والا ہے دین دے معاملے دے اندر بڑا سخت ہے او دنیا دیو لوگ میرا عثمان پیارا جیڑا کائنات دے اندر اللہ نے اگر حیا والا سب تو زیادہ بنایا ہے میرے عثمان نو بنایا ہے اے او نبی دا یار عثمان ہے اے او نبی دا فداکار عثمان ہے جدو نوے سارے مسلمان ہوئے اونا دے اندر تھوڑے بندے سن جڑے زیادہ پڑھے لکھے سن لیکن اونا بندیاں دے اندر بھی حضرت عثمان پڑھے لکھے سورہ حجرات تو لگ کے مناس دی آخری سیم تک حضرت عثمان میرے نبی دے کاتب وحی بھی رہے حضرت عثمان انہم انگلاں تے ہاتھاں دے نال قرآن بھی لکھ دے رہے قرآن نال بڑا پیار سی ناشر قرآن بن کے آئے قرآن دے ایک نسخہ بنا دیتا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ایک ہفتے دے اندر ایک قرآن لازمی ختم کریا کر دے اینا قرآن پڑھ دے قرآن نال بڑیاں ہی
کئی محبتاں کر دے، قرآن پڑھ دے تے نالے رون دے، نالے رب دے قرآن دیاں تلاوتاں کر دے۔ آنا تمہیں قرآن نال پیار کریا کر، قرآن نال محبتاں کریا کر، قرآن نال عقیدت کریا کر۔ اگر تینو نبی دے یار عثمان نال پیارے، تمہیں حیا والا بن جائے، شرم و حیا والا پیکر بن جائے، نظراں چکا کے چلیا کر۔ جدوں جناب گلیاں دے اندر جاویں، بازاراں دے اندر جاویں، اپنیاں نظراں چکا کے چلیا کر، اپنیاں شرمگاواں دیاں حفاظتاں کریا کر۔ اگر نبی دے یار عثمان نال پیاری، اگر نبی دے یار عثمان نال محبت ہے، آ پھر قرآن نال بھی محبت کریا کر۔ یو نبی دے یار عثمان نے میرے آقا علیہ السلام بدر دے میدان اندر جا رہے نے، میرے پیغمبر دی صاحبزادی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان دی اہلیہ بڑی بیمار نے۔ میرے آقا فرماتے ہیں عثمان تو بدر دے میدان اندر نہیں جانا، گھر رہنا ہے، میری بیٹی دا خیال کرنا ہے، اللہ تینوں بدری صحابیاں جنہ ثواب عطا کر چھڑے گا۔ ایک ہے کرنے لیکن ثواب ہونا 313 ورگا مل رہا ہے، تینوں مال غنیمت دے وچوں بھی حصہ ملے گا۔ آمنہ دے لال میدان بدر وچوں جناب فتح یاب ہو کے آ رہے نے تے حضرت عثمان میرے نبی دی پیاری بیٹی نو قبر دے وچ دفنا کے واپس آ رہے نے۔ جدوں گھر آئے نے ادھروں جناب میرے آقا فتح دیاں خوشخبریاں لے کے آ رہے نے، گھر آئے نے تے بیٹی دی وفات دی خبر سن لئیے۔ میرے آقا فرماندے نے عثمان، اے عثمان مینوں بیٹی نال بڑا پیار سی، عثمان روندا ہے، عثمان روندا ہے۔ میرے آقا فرماندے نے عثمان نہ رو، عثمان فرماندے نے سونیا اگے میں مدینے دیاں گلیاں دے اندر پھردا ساں، لوگ کہندے سی نبی دا داماد آ گیا ہے، او نبی دا داماد آ گیا ہے۔ عثمان کیسا جدا سسر آمنہ دا لال ہے، عثمان کیسا جدا سسر ایسا ہے جسے جیسا اللہ نے کائنات بنایا ہی کوئی نہیں۔ سونے آج تو بعد اور رشتہ ختم ہو گیا ہے، آمنہ دے لال دیاں اکھاں چوں آنسو جاری نے، نالے میرے آقا بیٹی دی جدائی دا غم نے۔ میرے آقا بیٹیاں نال بڑا پیار کر دے، بیٹا میرے پیغمبر دے کول کوئی نہیں سی، ابراہیم بیٹا تے بچپنے دے اندر ہی میرے نبی نو چھڑ کے چلا گیا۔ چار بیٹیاں میرے نبی دیاں میرے آقا بڑا پیار کر دے، بیٹیاں نال بڑی محبت کر دے۔ او یاد تیرے گھر بیٹا ہوئے تے مٹھائیاں تقسیم کرنا ہے، او جناب عقیقے تے ساری برادری نو بلانا ہے، دوستاں نو بلانا ہے، بیٹی ہوئے تے گوانڈیاں نو بھی نہیں دسدا۔ اگر بیٹیاں نہیں جناب اللہ خدا نہ خاصا بری چیز ہوندیاں، میرے اللہ کدی اپنے پیغمبراں نو بیٹیاں عطا نہ کر دے، کدی میرے آقا اپنے نبیاں نو بیٹیاں عطا نہ کر دے۔ تلکل ایام نداولھا بین الناس، او دن بدل بدل کے اوندے نے، ایویں پریشان نہ ہویا کر، تے بیٹیاں تے بیٹے دینا یا بولے نہیں اشاؤ اناسا و یا بولے نہیں اشاؤ ذکور او یزوجہم ذکران و اناسا و یجعل نہیں اشاؤ عقیما۔ حضرت عثمان رو پہ، میرے آقا فرمانے نے عثمان پریشان نہ ہو، میں اپنی بیٹی ام کلثوم دا نکاح تیرے نال کر دینا۔ ام کلثوم دا نکاح کر دیتا۔ ایک وقت آیا کہ ام کلثوم بھی داغے مفارقت دے گئی ہیں، کیونکہ موت نہیں ویندی کہ نبی دی بیٹی ہے، موت نہیں دیکھنا کہ عثمان کی کرے گا۔ حضرت عثمان رو پہ، میرے آقا فرماتے ہیں عثمان ہن محمد کول بیٹی کوئی نہیں، 40 بیٹیاں بھی ہوندیاں فوت ہوندیاں جاندیاں، میں یکے بعد دیگرے عثمان تیرے نال نکاح کردا جاندا۔ اور خدا دی قسمیں کائنات تے ہے کوئی ایسا، اور ذوالنورین دے لقب نال پکاریا جاندا کہ نبی پاک دا دورا داماد عثمان، اور مدینے دیاں عورتاں اپنے بچیاں نال محبت کر دیاں تے پتہ کی لفظ بول دیاں،
کہندیاں میرے لال میں تیرے نال انج پیار کراں جویں آمنہ دے لال نے عثمان نال محبت کی تھی، میں تیرے نال انج محبت کراں جویں نبی پاک عثمان نال پیار کردے نے، انج میرے آقا حضرت عثمان نال محبت کر دے، حضرت عثمان نال پیار کر دے، عقیدت کر دے۔ میرے آقا مسجد نبوی دے ممبر تے نے، میرے آقا علیہ الصلوۃ والسلام چندے دا اعلان کر دے، حضرت عثمان فرماندے نے سونا 100 اونٹ میں دیاں گا، 100 اونٹ آج تو 1400 سال پہلے سامان دا بھریا بھرایا، ہائے ہائے دے دیتا۔ میرے آقا پھر اعلان کرتے نے، عثمان کہتے ہیں سونا 100 اونٹ ہور، اسی تو 100 روپیہ دے کے منہ تھلے کر لینے ہیں بھی کتے مولوی صاحب دی نظر دوبارہ نہ ساڈے تے پی جائے۔ میرے آقا فرماندے نے ہور بھائی، عثمان کہتے ہیں سونے 100 اونٹ ہور دیاں گا۔ گھر گیا، غزوہ تبوک دی تیاری ہو رہی ہے، انج کر کے دینار سونے دے سکے 1000 دینار سونے دیاں چرپیاں لے کے آئے، لیا کے میرے آقا دی چولی دے اندر رکھ دیتیاں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کدی اینا پیسے نو ایسا ہاتھ اندر سٹتے نے، کدی ایسا ہاتھ اندر، آسمان وال منہ کر کے کہندے نے اے عثمان اج تو بعد کوئی عمل نہ کرے نا تے اے ہوئی عمل تینوں جنت میں چلے جان واسطے کافی ہے۔ کیا بات ہے یار، کیا شان ہے نبی دے یار عثمان دی، اور نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا پیارا سونا داماد انج کر کے مکے دے اندر قید پہ جاندے، جویں اج کوئی چیز شارٹ ہو جائے تے بڑے بڑے مگر مچھ جڑے نے انہاں چیزاں نو جناب اپنے قبضے دے اندر کر کے پھر مارکیٹ دے اندر مہنگی کر کے سیل کرتے نے، سٹاک کر لیندے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ پرے جناب اٹھ گندم دے لینا لگیاں نے، مدینے کے اندر آ رہے ہیں ملک شام تو، اگے نا چودھری آ کے مکے دے چودھری آ کے کہندے عثمان ساڈے کولوں پیسے لے لے، اتنا منافع لے لے، ایک گندم دے اٹھ سانو دے دے بھرے بھرائے۔ عثمان کہندے نے مینوں تہاڈے نالوں زیادہ منافع مل رہا ہے، وہ کہندے نے تو اینا لے لے، حضرت عثمان کہندے نے مینوں اے دے نالوں بھی زیادہ مل رہا ہے، وہ کہندے نے اینا لے لے، کہندے نے مینوں اے دے نالوں بھی زیادہ مل رہا ہے، وہ کہندے او کیڑا تاجر ہے جیڑا ساڈے نالوں زیادہ منافع دیندا ہے؟ عثمان آسمان وال انگلی اٹھا کے کہندے نے وہ آسمان والا دات ہے، او میں تے سودا ہی او دے نال کیتا ہے، جنت دا سودا کیتا ہے، جیڑا 10 گنا زیادہ عطا کردا ہے 70 گنا زیادہ عطا کردا ہے۔ تے انج کر کے بوریاں تے بند کھول دیندے نے، کہندے نے جاؤ غریبو جی دا دل کردا جے پر کے لے جاؤ۔ عثمان نے اپنے بوریاں دے منہ کھول دیتے نے۔ میرے آقا مدینے دے اندر ایک ہی کنواں سی بحر روم جیڑا کہ یہودی دے قبضے دے اندر سی۔ آمنہ تے لال علیہ الصلوۃ والسلام دے کول نبی دے یار اوندے نے، آ کے کہندے نے سونیا انج کرو نا، ایسا نو یہودی پانی نہیں لین دیندا، پانی نہیں پرن دیندا، پانی لین نہیں دیندا۔ میرے آقا اعلان کر دیندے نے، میرے آقا فرماندے نے جیڑا بندہ اس بحر روما نو خریدے گا، اس کنویں نو خریدے گا، اینو جنت دے محلات دیاں خوشخبریاں دینا، جنت دیاں خوشخبریاں سنا دینا، جنت دیاں خوشخبریاں دینا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام انہاں جناب گل سن دے کہندے نے، حضرت عثمان سن دے نے، صحیح البخاری دے اندر میرے آقا جی دو اعلان کر دے نے، عثمان کھڑے ہو جاندے نے، کہندے نے سونیا ایک کم میں کراں گا، جا کے یہودی نال سودا طے کر لیندے نے۔ یہودی بڑا مہنگا پانی سیل کردا سی، یہودی نے سوچیا میرے نالوں عثمان مہنگا پانی دے گا، اے دے کولوں لینا کسے نے نہیں، اے جناب میں اپنی واری دے اندر زیادہ قیمت دے نال فروخت کراں گا۔
گا ادھا کنواں مل لیا ایک دن دا پانی عثمان دے کول دوجے دن دا پانی یہودی دے کول جس دن حضرت عثمان دا نمبر آوندا حضرت عثمان مدینے دے اندر اعلان کر دیندے او جی دا دل کردا پانی دیاں مشکاں بھر کے لے جاؤ کل ورگا کل جنہ پانی بھی جمع کر لو تاکہ یہودی دے کول پانی مول نہ لینا پوے سارے مدینے دے لوگ جیڑے نے اینا وافر پانی بھر لیندے اینا وافر پانی بھر لیندے اگلے دن پانی لین دی جناب ضرورت نہ پیندی یہودی نے پریشان ہو کے سارا کنواں عثمان نو دے چھڑیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اج بھی مدینے دے اندر عثمان دے نام دا بینک اکاؤنٹ جی دے اندر جناب ارباں خرباں ریال نے جڑے غریباں یتیماں دے اندر تقسیم کیتے جاندے نے اج بھی عثمان دے نام دا اکاؤنٹ چل رہا ہے واہ عثمان میں تیری عظمتاں دے قربان جاواں میں تیری شاناں دے قربان جاواں حضرت عثمان آ کے کہندے نے سونیا میں کنواں مل لے لے آئے تسی کہ عظیم غفر اللہ لہ جیڑا کنواں مل لے کے دے گا اللہ انہوں معاف کر دے گا اے سونیا اعلان کر دیو عثمان نے کنواں مل لے آئے میرے آقا نالے مسکرا رہے ہیں نالے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے عثمان اپنے نبی نو خوش کر چھڑے آئی اے عثمان اپنے نبی نو خوش کر دیتا ہی عثمان نے تیری عظمت دے قربان جاواں حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ میں نبی پاک دے نال ایک باغ دے اندر بیٹھا تے میرے آقا نے کر کے کنویں دے کنارے تے بیٹھے نے جویں بندہ ٹیوب ویل دے کھاڈے دے اندر بیندا ہے کنویں دے کنارے تے بیندا ہے آمنے نال تے لال نے چھڑی دے نال نالے ہلائی جا رہے نے پانی دے اندر چھڑی مار دے نے نالے میرے آقا کنویں دی مڈیر تے بیٹھے نے کیسا منظر ہوئے گا کھجوراں دا باغ ادھروں دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹاندا ہے میرے آقا فرماتے نے اے ابو موسیٰ شریف جا جا کے دروازہ کھول جیڑا بھی دروازے تے آ جائے انہوں جنتیاں بشارتاں سنا دیویں دروازہ کھولیا جگہ کون ہے جناب ابو بکر رضی اللہ تعالیٰ حضرت ابو موسیٰ شریف فرماتے نے ابو بکر آمنہ دے لال نے تو انہوں جنت دی بشارت سنا دیتی دروازہ پھر دوبارہ جناب ہی لیا جا کے ویکھیا کون نے میرے آقا فرماتے نے ابو موسیٰ جا کے نا جیڑا ہن دوبارہ آوے انہوں بھی جنت دی بشارت سنا دے جا کے دروازہ کھولیا تے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ ابو موسیٰ شریف فرماتے نے عمر آمنہ دے لال نے تو انہوں بھی جنت دی بشارت سنا دیتی پھر دروازہ کھٹکھٹایا گیا میرے آقا فرماتے نے اے ابو موسیٰ ہن جڑا بندہ آوے انہوں جنت دی بشارت بھی دے دیں او دیتے مصیبتاں آن گیاں صبر کرے گا جا کے دیدو جناب دروازہ کھولے آئے میرے نبی دا دورہ داماد عثمان آیا ہے حضرت عثمان شرم و حیا دے پیکر ان کر کے دروازہ کھولے آئے ابو موسیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے نبی نے جنتیاں بشارتاں سنا دیتیاں نے اللہ دے نبی نے نال ایک آئے تو اڈے تے مصیبتاں بڑیاں آن گیاں لیکن اللہ صبر کرم دی توفیق عطا فرمائے گا اے عثمان نے میرے آقا ان کر کے مسجد نبی دے اندر تشریف فرمانے آمنہ دے لال دی مسجد جناب سین کچا ہے این کر کے کھجوراں دے اینا جناب پتیاں دی چھت پئی ہوئی ہے جدو آسمان تو بارش ورش دی ہے اینا میرے نبی تے نبی دے یاراں دی پیشانی دے گارا لگ جاندہ ہے مٹی لگ جاندی ہے نبی دے یار ودے جا رہے نے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے کون ہے جیڑا اس مسجد نبوی نو کھلیاں کرنوال سے نال دا جیڑا پلاٹ ہے
یتیم بچیاں دا پلاٹ کون مل لے کے دے گا تاکہ مسجد نبوی کھلی ہو جائے، مسجد نبوی وسیع ہو جائے۔ آنا مساجد نال تامن کریا کر، آنا مسجداں نال پیار کریا کر، مسجداں دی خوبصورتی دے اندر اضافہ کرن واسطے، مسجداں دی آباد کاری واسطے، انہاں مسجداں نو آباد کرن واسطے، جنت دیاں باغاں نو آباد کرن واسطے آمنہ تے لال علیہ السلام اعلان کردے نے۔ عثمان کہندے نے سونیا میں جنت دے اندر گھر بنانا چاہنا وا، 25,000 درہم جناب انہاں یتیم بچیاں نو دے کے 25,000 درہم دیتے نے۔ آگے کہندے نے سونیا میں سودا کر لے آئے، اللہ نال جنت دا سودا کر لے آئے، جنم دے باغ دا سودا کر لے آئے۔ میرے آقا مسکرا رہے نے، میرے آقا فرماندے نے عثمان میں تیرے تے قربان جاواں، اے عثمان میں تیرے تے صدقے جاواں، کیویں میرے آقا صدقے نہ جاندے؟ اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ نبی دے یار عثمان نے او یتیم بچہ کو 25,000 درہم دی جگہ لے کے جدو وقف کی تھی کہندے نے سونیا زمین تے تسی راضی تے آسمان تے رحمان راضی، واہ عثمان میں تیری عظمت تے قربان جاواں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اور آپ دے یار جا رہے نے مکے دے اندر، جڑی آیت میں پڑھی نا لقد رضی اللہ عن المؤمنین، اے دا شان نزول اے کتھے نازل ہوئی؟ این جا رہے نے مکے دے اندر تے پہنچے نے ایک جگہ تے، اگو جناب مکے والیاں دا بھی ایلچی آ گیا پیغام لے کے، انہوں نے کہا جی تانوں اسی مکے نہیں جان دینا، مکے داخل نہیں ہون دینا۔ نبی کائنات جناب محمد الرسول اللہ سب کہتے صلی اللہ علیہ وسلم، میرے نبی دا نام آئے تو محبت نال درود پڑھیا کر، اللہ تیرے تے 10 رحمتاں نازل کردہ ہے، 10 دردات بلند کردہ ہے تے 10 گناہ معاف کر دیندہ ہے، 10 نیکیاں درج ہو جاندیاں نے۔ اس واسطے نبی پاک دا نام آئے تے نام بھی ایسا ہے کہ جدو بندہ نبی دا نام لیندہ تے بندے دے ہونٹ جفی پاؤندے نے، او دشمن بھی میرے محبوب دا نام لوے نا محمد، او دے دونوں ہونٹ انج بھج کے ملدے نے جی میں لویا تے مقناطیس ملدا ہے۔ اے میرے محبوب دے نام دیاں برکتاں تے مٹھاساں نے۔ اس واسطے نبی دا نام آئے تے درود پڑھیا کر، صحابہ دا نام آئے رضی اللہ تعالیٰ پڑھیا کر، کسے ولی دا نام آئے تے رحمت اللہ علیہ پڑھیا کر، اللہ رحمتاں تے برکتاں دے او دے تے دروازے کھول دیندا ہے۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم کہندے نے سفیر کنوں بنا کے بھیجیے، کوئی کہندا جی حضرت عمر نو بھیجو، کوئی کہندا جی فلاں نو بھیجو۔ آخر فیصلہ اے ہویا کہ حضرت عثمان نے نرم طبیعت ہے تے مکے والے عثمان دا حیا بڑا کردے نے، تو عثمان نو بھیجو۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، اور آج کوئی سفیر وزیر اعظم دا، کوئی سفیر جناب صدر دا، کوئی کسے دا سفیر، کوئی کسے دا سفیر، عثمان سفیر آمنہ دے لال محمد دا صلی اللہ علیہ وسلم سفیر بن کے تے گئے نے مکے دے اندر، تے مکے والیاں جدو مذاکرات ہوندے نے تے پتہ مکے والے کی کہندے نے، محبت اسی بھی کرنے ہیں نبی پاک نال، عثمان دا پیار بھی ویکھنا۔ مکے والے کہندے نے اے عثمان تیرے نبی دے یار 1400 صحابہ، انہاں نو عمرہ کرن دی اجازت نہیں تے تو عمرہ کر سکنا ہے۔ عثمان کہندے نے مکے والیو
اے کیویں ہو سکدا عثمان اپنے نبی تو بغیر بیت اللہ دا عمرہ کر لوے؟ نہیں ہو سکدا، عمرہ کرانگا تے آمنہ دے لال نال کرانگا۔ ادھروں جناب افواہ پھیل گئی کہ عثمان نو شہید کر دیتا گیا ہے، میرے آقا نو پتہ چلدا ہے، نبی دے یاراں نو پتہ چلدا ہے، حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ ادوں جناب موبائل فون تے اے سارا سسٹم تے ہے نہیں سی جڑا فوری بندہ پر رابطہ کر لوے، ان کر کے جناب افواہ پھیل جاندی ہے۔ میرے آقا نے درخت دے تھلے بیٹھے نے، میرے آقا فرماندے نے او میرے او پروانے او میرے او جانشارو، 1400 یار 1400 نبی دے پروانے میرے نبی دے نال نے۔ میرے آقا ان کر کے درخت دے تھلے تشریف فرمانے، میرے آقا فرماتے نے او میرے او پروانے آ جاؤ اج میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو۔ عثمان نو جنی دیر تک عثمان دا بدلہ نہ لیا ایتھوں واپس جانا، اور بولو عثمان دا بدلہ لین تو بغیر واپس جانا نہیں، واپس جانا یعنی عثمان واسطے موت دی بیعت لے رہے نے میرے آقا۔ واہ عثمان او جی دے تے قربان ہون واسطے آمنہ دے لال بھی کچھ تیار نے، 1400 صحابہ تیار نے۔ ذرا غور کرنا نبی دا عثمان پیارا داماد میرے آقا ان کر کے اپنا ہاتھ دے آگے کر دینے، میرے آقا فرما دینے او میرے او پروانے آؤ میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو، جب تک عثمان دا بدلہ نہیں لوانگے مر جاوانگے واپس نہیں جاوانگے، شہید ہو جاوانگے واپس نہیں جاوانگے۔ میرے آقا انج کر کے اپنا ہاتھ اگے کر دے رہے، نبی دے یار انج کر کے اپنے جناب ہاتھ رکھ دے جا رہے ہیں۔ میرے آقا اپنے دائیں ہاتھ نو اوپر رکھ کے پہلو انج کیتا ہے پھر انج کیتا ہے۔ میرے آقا فرماندے نے او میرے پروانے جڑا میرا سجا ہاتھ اے میرے عثمان دا ہاتھ اے سجا جڑا ہاتھ ہے میرے عثمان دا ہاتھ ہے۔ عثمان میں تیری عصمت دے قربان جاواں۔ آمنہ دے لال اپنے ہاتھ نو تشبیہ دے رہے نے عثمان دے ہاتھ دے نال، جدوں میرے آقا ان کر کے اپنا ہاتھ رکھ دے نے 1400 نبی دے یار بیعت کر دے جا رہے نے، اتے اللہ پاک نے انج کر کے ہاتھ رکھ دیتا ہے، اللہ پاک نے انج کر کے اپنا ہاتھ رکھ رہے نے تے نال اللہ نے آسمان تو قرآن نازل کر دیتا ہے، لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا۔ حضرت عثمان نو اللہ نے انہیاں شانہ عطا کی دیا نے، انہیں مقام عطا کیتے نے۔ میرے آقا علیہ السلام اپنے عثمان نال بڑا پیار کر دے، عثمان نال بڑیاں محبتاں کر دے، عثمان دے نال بڑی عقیدت کر دے۔ جیڑا بندہ عثمان دیاں گستاخیاں کرن والا ہے، عثمان دیاں گستاخیاں کرن والا ہے، او مدینے دے اندر ایک بندہ حضرت عثمان نو بڑیاں گالیاں دے ایک تابی سکا تابی یعنی صحابی دا بیٹا ابو نصرام رحمت اللہ علیہ فرمان دینے، مدینے دے اندر ایک بندہ عثمان نو گالیاں دیندا سی، عثمان نو مندا بولدا سی، آسمان تے بدل آئے نے انج کر کے بجلی جناب گرج دیئے، اس بندے نو بجلی پیندی ہے او دی موت واقعہ ہو جاندی ہے۔ اللہ نو عثمان دا جناب گستاخ پسند نہیں آیا، آج بھی جڑے نبی دے یاران دے گستاخ نے، آج بھی جڑے عثمان دے بارے مندا بول دے نے، عثمان دے بارے تبرہ بازیاں کر دے نے، آج تے نبی دا یار عثمان ہے، میرے آقا علیہ السلام دا پیارا یار عثمان ہے۔ جدوں میرے آقا مسجد نبی دے اندر واز کر دے، قبر دا نام لیندے، عثمان تڑپ جاندے بڑا روندے، عثمان دی داڑھی ہنجواں نال تر ہو جاندی۔ میرے آقا فرماندے تے نبی دے یار پوچھ دے نے، اے عثمان
قبر دا نام سننا ہے تے رون لگ پینا ہے، تو دوزخ دے مناظر بھی سننا ہے، قیامت دے مناظر دے بارے بھی سننا. عثمان اینا نہیں ہو روندا، جدو قبر دے حالات بیان کیتے جاندے نے عثمان ٹھائی مار کے رون لگ پیندا ہے. کیوں رونا ہے؟ عثمان کہندے نے یارو جدو میں قبر دے بارے سوچنا وا میں کہنا ہنیری کوٹھڑی ہے، اوے قیامت دے دن بھی لوگ بڑے ہون گے، حوض کوثر تے لوگ بڑے ہوں گے، پل صراط تے لوگ بڑے ہون گے، ہر جگہ تے لوگاں دی کثیر تعداد ہوئے گی. قبر دے اندر تے عثمان نے کلے ہی ہونا ہے یا عثمان دے نیک اعمال ہون گے؟ میں اس واسطے رونا وا، پتہ نہیں کہ تے عثمان قبر اندر جاوے تو عثمان نال کی بننا ہے. اوے عشرہ مبشرہ نبی دے یار 10 جنہاں نوں میرے آقا نے کیا ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ، میرے آقا فرماندے نے و عثمان فی الجنہ، اے عثمان تو جنتی ہے، تو جنت دے اندر جائے گا، جنت دے اندر جائے گا. میرے آقا علیہ السلام دا پیارا پروانہ عثمان، ذی الحج دا مہینہ ہے، حضرت عثمان خلیفۃ المسلمین نے جناب این کر کے مسجد نبوی دے منبر دے آئے نے خطبہ دین واسطے. مصر دے باغی این مسجد نبوی دے اندر کوئی اس نکر دے اندر بیٹھا ہے، کوئی اس کونے دے اندر بیٹھا ہے، کوئی اس کونے دے اندر بیٹھا ہے. عثمان آ کے نبی دے منبر دے بیٹھے نے، این کر کے وہ سوٹی پڑی ہے جڑے سوٹی میرے آقا پھڑ کے خطبہ دین دے رہے، ابو بکر پھڑ کے خطبہ دین دے رہے، جناب عمر پکڑ کے خطبہ دین دے رہے. این کر کے بلوائیے باغی اٹھ پیندے نے، عثمان نو جنا پتھر مارنا شروع کر دین دے نے. حضرت عثمان نو کہندے نے عثمان تینوں اج خطبہ نہیں دین دینا مسجد نبی دے اندر. ایک باغی اگے ودا بے ایمان، این کر کے نبی دے یار دے وچوں عصا پکڑ کے سوٹی پکڑ کے توڑ دیندا ہے. حضرت عثمان دی اکھاں چوں آنسو نکل آندے نے، کہندے نے ظالماں اے او سوٹی ہے جنوں میرے آقا دے ہاتھ لگے نے، اے او سوٹی ہے جڑی ابو بکر پکڑ دے رہے، اے او عصا ہے جنوں عمر پکڑ کے جناب خطبہ دیندے رہے مسجد نبوی دے اندر. انہاں کیا عثمان تیریاں ساریاں گلاں ہی سچیاں نے، پر اج تینوں مسجد نبوی دے اندر خطبہ نہیں دین دینا، مسجد نبوی دے اندر تینوں خطبہ نہیں دین دینا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جلدی نال اپنے گھر دے اندر چلے جاندے نے. انہاں باغیاں نے عثمان دے گھر دا گھیرا پا لے آئے، کہندے نے عثمان اج تیرے تے پانی بھی بند، اج تیرے تے کھانا بھی بند، کوئی ملاقاتاں نہیں ہون دیندے. حضرت نائلہ حضرت عثمان دی اہلیہ بڑی پریشان ہے، کہندی ہے وے میرے سر دے تاج اج جس مسجد دے وچوں تانوں نماز پڑھن تو روکیا جا رہے ہیں، او مسجد دی جگہ تساں لے کے دتی، جس کنویں دا پانی روکن تو پین تو منع کر رہے نے او کنواں بھی تسی مول لے کے دیتا ہے، تسی نبی دے دورے داماد جے. حضرت عثمان فرماندے نے میری اہلیہ غم نہ کر، پریشان نہ ہو. ان کر کے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اپنے مقام دی چھت تے چڑھ جاندے نے، کہندے نے او مدینے والے او مدینے تے او باغیو تانوں پتہ ہے بہر روم میں مول لے کے دیتا ہے، کیوں پانی نہیں پین دیندے، مسجد نبوی دی جگہ میں لے کے دیتی ہے. تانوں پتہ میں جناب اپنے ہتھاں نال نبی پاک تے اترن والی وحی قرآن لکھدا رہیا. اوے میرے آقا دا یار عثمان کدی اپنے سجے ہاتھ نو شرمگاہ دے نال ٹچ نہیں سی کیتا، کیونکہ ہاتھ نبی دے ہاتھ دے نال لگا ہے، اے ہاتھ نبی دے ہاتھ نال ٹچ ہویا ہے، کدی اینو شرمگاہ دے قریب نہ جان دیتا. واہ عثمان تو اینے شرم و حیا والا ہے. عثمان ان کر کے مقام دی چھت ہوتے نے، دن گزر دے جا رہے نے. ادھر شام دے وچوں پیغام آ جاندا ہے، کہندے نے عثمان امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے عثمان شام دے اندر آ جاؤ. حضرت عثمان کہندے نے نا کوئی گل نہیں، نبی دا شہر مدینہ چھڈن نو دل نہیں کردا، نبی دا شہر مدینہ جدا ہو جاوے دل نہیں کردا. تے نال کہندے نے جدوں روزہ اطہر نظر پوے دل سب صبر نو صبر پوے، جدوں روزہ اطہر
ہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیاں نو نظر پوے بے نور اکھیاں نو نظر پوے واہ خوب روشنائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے تے خوب صفائیاں ہوندیاں نے کہندے نے امیر معاویہ مدینہ چھڈن نو دل کردا اللہ تعالیٰ سارا نو مدینے لے جائے حضرت عثمان نو نبی دے یار جناب حضرت محمد عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو دوسرے صحابہ کہندے نے وہ اجازت دیو انہاں دے نال مقابلہ کریے عثمان کہندے نے نہیں میرا دل نہیں کردا میں نبی دے شہر مدینے دے اندر خون دیاں ندیاں بہا دیاں میرا دل نہیں کردا وہ میرا دل نہیں کردا کہ میں نہ باغیاں دے نال لڑاں میں نبی دے شہر مدینے دے اندر خون ریزیاں کراں کیونکہ میرے آقا نے مینوں آکھیا سی اے عثمان اللہ تینوں ایک کرتا پہنائے گا اللہ تینوں ایک قمیض پہنائے گا لوگ لان دی کوشش کریں گے عثمان اس قمیض نو نہ اتاری آج مینوں پتا چلے آئے خلافت دی قمیض سی باغی اتارن دی کوشش کر رہے ہیں میں انہوں اتارنا نہیں استعفیٰ نہیں دینا میں جناب اپنی حکومت نہیں چھڑنی کیونکہ میرے آقا نے میں خوش خبریاں سنائیاں سانے اللہ دی قسم نے کر کے عثمان جڑے نے ادھروں حضرت علی نو پتا چل دائے عثمان تے پانی باندے ایک دن 40 دن پانی بند رکھیا عثمان نے کر کے اپنے گھر دے اندر نے حضرت علی رضی اللہ تعالیٰ نو مشکیزہ پر لیندے نے پانی دا آنے عثمان دے گھر وال ان کر کے باقی جناب تیر مارتے نے پانی ڈول دیندے نے عثمان نے انج کر کے حضرت علی نے اپنا امامہ عثمان دے گھر دے اندر سٹ دیتا ہے نال کہندے عثمان تیرا ویر تے جڑا پانی لے کے آیا سی پر ان باغیاں نے پانی اندر نہیں آن دیتا حضرت حسین پہرے دار نے واہ عثمان میں تیری عظمت دے قربان جاواں جی دے دروازے تے جنت دے شہزادے پیرا دے رہنے جنت دے جناب میرے نبی دے نواسے پیرا دے رہنے میرے نبی دے دنیا دے 2 پھول پیرا دے رہنے اندر جناب عثمان نے دن گزر دے جا رہنے پوچھن والے پوچھ دے عثمان جدو پیاس لگ دیئے تے کی کرنا ہے بھوک لگ دیئے تے کی کرنا ہے کہندے نے جدو مینوں بھوک لگ دیئے روزہ رکھ لینا بھوک لگ دیئے تے میں روزہ رکھ لینا جدو مینوں پیاس لگ دیئے میں قرآن پڑھنا شروع کر دینا اللہ میری پیاس نو دور کر دیندا ہے کیسا ایمان سی عثمان دا بھوک لگ دیئے تے روزہ پیاس لگ دیئے تے قرآن پڑھ دینے کیا قرآن دی مٹھاس تے تاثیر ہے دن گزر دے جا رہے نے زندگی دیاں آخری کڑیاں نے حضرت عثمان ستے نے تے خواب دے اندر میرے نبی نال ملاقات ہو جاندی ہے اللہ سانو بھی خواب اندر اپنے نبی دیاں زیارتاں کروا دے نبی علیہ السلام نے فرمایا کہ شیطان ہر بندے دا روپ دھار سکتا ہے لیکن میری شکل اختیار کر سکتا نہیں ہر بندے دی شکل اختیار کر سکتا ہے لیکن آمنہ دے لال دی شکل اختیار نہیں کر سکتا اگر تو چاہنا ہے نا کہ میں نور خواب دے اندر نبی پاک دی زیارت ہوئے پھر جھوٹ چھٹ دے نمازاں پڑھن لگ پو درود کثرت دے نال پڑھ اللہ تینوں سونے دیاں زیارتاں نصیب فرما چھڑے گا لیکن یہ کرنا پائے گا کامل مومن بننا پائے گا حضرت عثمان ستے نے تے خواب دے اندر نبی پاک دیاں زیارتاں ہوندیاں نے ہائے ہائے تے روزے دے نال نے روزے دے نال تے میرے آقا فرماندے نے اے میرے یار عثمان جی سونیا فدا کا ابی و امی فرمایا میرے عثمان آج دا روزہ میرے نال آ کے افطار کرے گا
ہائے ہائے 40 وعدے نے میرے نبی دا یار عثمان پانی بندے سانو 1 منٹ پانی نہ ملے جناب 1 گھنٹہ پانی نہ ملے تھوڑی جی گرمی آ جائے اسی اے سی والی مسجد لبنے ہاں کلینا والیاں مسجداں لبنے ہاں وہ جے میرے آقا انہاں چیزاں ول ویندے کدی اسلام کونے کونے تے نہ پھیلدا کدی پنکھیاں ول ویندے نبی دے یار انہاں ایسیاں دا خیال کر دے سہولتاں دا خیال کر دے کدی اسلام کونے کونے تے نہ پھیلدا ان کر کے نبی دے یار نبی دے پروانے حضرت عثمان خواب دے اندر آمنہ دے لال دیاں زیارتاں ہوندیاں نے ابو بکر تے عمر دیاں زیارتاں ہوندیاں نے میرے آقا فرماتے نے میرے یار عثمان آج میرے تے ابو بکر دے نال روزہ افطار کریں گا اکھ کھل دیے کہندے نے اپنی بیوی نو اے نائلہ آج انج کر مینوں پجامہ جڑا میں پہننا وا او پجامہ پہنا دے قمیض پہنا دے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ادھروں جناب دن جناب ختم ہوندا جا رہے ہیں عثمان نے سامنے رب دا قرآن رکھے آئے قرآن دیاں تلاوتاں کر دے جا رہے ہیں انج کر کے ایک باغی پچھلی سائڈ تو اندر آندا ہے انج کر کے آگے عثمان دی داڑھی نو پکڑ لیندا ہے عثمان رون لگ پیندے نے کہندے نے او ظالمان دی داڑھی پہ آ پکڑنا ہے پچھو ایک باغی آ کے عثمان دا ہاتھ کٹ دیندا ہے عثمان فرماندے نے او ظالمان انہاں ہتھاں نال میں رب دا قرآن لکھدا رہیا انہاں ہتھاں نال میں نبی دیاں خدمتاں کردا رہیا انہاں ہتھاں نال میں کاتب وحی بن گیا میں سورہ حجرات تو لگ کے میں قرآن آخر تک لکھدا رہیا کہندے نے عثمان تیریاں ساریاں گلاں ہی سچیاں نے انج کر کے وار کردے نے تلوار دا بیوی دے کولوں برداشت نہیں ہوندا او دنیا تے اللہ نے جوڑی بڑا بنا چھڈیا ہے میاں بیوی دا پیار ہی بڑا بنا چھڈیا ہے میاں بیوی دا تعلق ہی بڑا بنا چھڈیا ہے اللہ دی قسم نے پوچھ میرے اس ویر نو جدی نیک بیوی دنیا تو چلے گئی ہے بندہ ہر گل ہی اپنی بیوی نہ کر لیندا ہے بیوی جناب اپنے خامد نہ گل کر لیندی ہے آمنہ تے لال دی پیاری اہلیہ امنا جی ختیجہ دی تو دنیا تو گئیاں سان میرے آقا کونیاں دے اندر لگ لگ کے رویا کر دے میرے آقا فرمان دے ختیجہ میں نو چھڑ کے چلے گئی ہے ختیجہ میں نو جدائیاں دے کے چلے گئی ہے جدو میرے نبی دے کر توفہ ہوندا میرے آقا فرمان دے میری حمیرہ اے میری عائشہ اے توفہ میری ختیجہ دیاں سہیلیاں نو بھی دے کے اے توفہ میری ختیجہ دیاں سہیلیاں ور دے کے نبی پاک دا پیارا یار عثمان جیڑے ان کر کے جدوں بھاگی وار کردا ہے ان کر کے بیوی دے کولوں برداشت نہیں ہوندا حضرت نائلہ انج کر کے تلوار پکڑ لیندیاں نے نائلہ دیاں انگلیاں کٹیاں جاندیاں نے وا نائلہ میں تیری خامد نال محبت دے قربان جاواں نائلہ نے اپنی انگلیاں کٹوا لئیاں دس دتا کائنات دے اندر بیویاں نو خامد دے نال پیار اجدا کری دے خامد نال محبتاں اجدیاں کری دیاں نے لوکاں دے اوتے چباریاں ول ویکھ کے خامد نال نہیں لڑی دا لوکاں دیاں گھٹیاں ول ویکھ کے خامد نال گلے نہیں کری دے لوکاں دیاں جناب جائیداداں ول ویکھ کے خامد نال گلے نہیں کری دے لوکاں دیاں بیبیاں دے کناں دے اندر سونا ویکھ کے خامد نال گلے نہیں کری دے بلکہ بھکھاں ہون تے خامد دا ساتھ دئی دا ہے او جناب مصیبتاں ہون تے خامد دا ساتھ دئی دا ہے اوکھے ویلے اپنے خامد دا ساتھ دئی دا ہے ان کر کے نائلہ دی انگلیاں کٹیاں جاندیاں نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جدوں اگے ود کے جناب اے باغی انج اگے ود کے حملہ کردا ہے تو عثمان پڑھدے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ
فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اے زبان تے الفاظ نے تو عثمان دی روح پرواز کر جاندی ہے. عثمان دی شہادت دا پہلا قطرہ گریا ہے رب دے قرآن تے گردا ہے. کسے دی شہادت دیاں گوائیاں بدر دا میدان دے گا, کسے دی شہادت دیاں گوائیاں احد دا میدان دے گا, کسے دی شہادت دیاں گوائیاں جناب غزوہ تبوک دا میدان دے گا, کسے دی شہادت دیاں گوائیاں کشمیر دا علاقہ دے گا, کسے دی شہادت دیاں گوائیاں عراق فلسطین دے علاقے دین گے. اے نبی دا یار عثمان کل جدو قیامت دا دن ہوئے گا نبی دا یار عثمان اے دی شہادت دیاں گوائیاں رب دا قرآن دے گا, رب دا قرآن دے گا, کیونکہ کہہ رہے سن فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میرے واسطے میرا اللہ ہی کافی ہے. فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ نو شہید کر دیتا گیا. وَمَن يُقْتَلْ فِي سَبِيلِ اللَّهِ شہید دا پتہ کتنا مقام ہے. اللہ فرماندے نے انہاں نو مردہ کہنا اور بولو انہاں نو مردہ کہنا نہیں. حضرت عثمان جی تو حضرت علی نو پتہ چلے جلدی نال دوڑے آئے. مورخین نے لکھا حضرت علی نے اپنے بیٹے دے منہ تے تماچا ماریا کہ تانوں میں دروازے تے کھڑا کیتا ہے. انہاں کہ ابو جی ادھروں دی کوئی نہیں ننگیا, کوئی پچھلی دیوار تو آیا ہے. ایک کیویں ہو سکدا کہ حسن تے حسین نو اتھوں جا کے عثمان نو کوئی شہید کر دے. عثمان دے پہرے دار جنت دے شہزادے ہائے ہائے رات دی تاریکی ہے تے میرے نبی دا یار عثمان آپ دا جنازہ اٹھایا جاندہ ہے تو بقیع قبرستان بقیع الغرقد اللہ تعالیٰ اتھے پہنچ گئے. بقیع قبرستان دے اندر عثمان دی قبر دیاں زیارتاں نصیب فرمائے. اچھی آمین کہہ دیو. اتھے جا کے اللہ تعالیٰ دعاواں کرن دی توفیق عطا فرمائے. 10,000 صحابہ دیا قبرہ نے بقیع قبرستان دے اندر میرے نبی دا یار عثمان بڑی بے دردی دے نال 40 دن پانی بند رہا. اینی کر کے جا کے بقیع قبرستان دے اندر آپ نو جناب دفن کر دیتا گیا. عثمان نے ایک پیغام دیتا ہے کائنات دے لوگانوں کہ باطل دے سامنے ٹکرا جانا حق والیاں دا کام میں. 40 دن پانی پیاس برداشت کر لی لیکن باطل دے سامنے چکے نہیں, کیونکہ جنہ دے دل دے اندر اللہ دا خوف ہوندا ہے, جنہ دا تعلق اپنے رحمان دے نال ہوندا ہے, او کدی باطل دے کولوں ڈر دے. بولو باطل دے کولوں ڈر دے. اور تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے غنی عثمان دا. اوے تو قبول کر او نبی دے یار عثمان دے دشمنو اوے تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے غنی عثمان دا. فتح سورت وچ اعلان سورہ فتح دے اندر فتح سورت وچ ویکھ اعلان اے نبی دے ہاتھ وچ ہاتھ عثمان. نبی پاک نے کہا سی نا اے ہاتھ عثمان دا ہاتھ ہے. اوے فتح سورت وچ ویکھ اعلان نبی دے ہاتھ وچ ہاتھ عثمان. من لے گل تو کر تو ضد نہ او نعرہ مار شان عثمان دا. اچھی شان ہے اچا شان ہے پاک نورین دا. تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے غنی عثمان دا. سخاوت او دی دے حدیثاں وچ چرچے
عثمان دی سخاوت دے او سخاوت او دی دے حدیثاں دے وچ چرچے دین اسلام تے او دین اسلام تے کیتے ہیں خرچے او جان مال سب کچھ وار کے او خلیفہ بنیا رسول پیارے دے باغ دا اچا شان ہے غنی عثمان دا تو قبول کر فیصلہ اے میرا فیصلہ نہیں قرآن دا فیصلہ ہے تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے غنی عثمان دا جنت وچ ہوسی سونے دار رفیقے میرے آقا نے فرمایا ہر نبی دا جنت وچ رفیق ہوئے گا میرا رفیق میرا عثمان ہوئے گا ہائے ہائے عثمان میں تیری عظمت قربان جاواں اے جنت وچ ہوسی سونے دار رفیق اے کچی گل میری نہیں پکی تصدیق اے کچی گل میری نہیں پکی تصدیق او کیوں کرنا ہے او کیوں سڑنا ہے او کیوں سڑنا ہے تو نام پاک سنو رہن دا اچا شان ہے غنی عثمان دا نبی جی دا دوہرا داماد عثمان کیا کسی دی بیٹی نو دماد دکھ دے تے دجی بیٹی انہوں دیندا لیکن میرے آقا راضی ہے سن تے کیا نا عثمان 40 بھی ہوندیاں مینوں رب دی قسم ہے میں ایک ایک کر کے تیرے نال نکاح کردا جاندا عثمان ہن تے میری بیٹی کوئی نہیں محمد دی 2 ہے سن او میں تیرے نال نکاح کر دیتا ہے واہ عثمان میں تیری عظمت قربان جاواں نبی جی دا دوہرا داماد عثمان قیامت تک او زندہ باد قیامت تک او زندہ باد کہہ دو انشاءاللہ سب کہہ دو انشاءاللہ نبی جی دا دوہرا داماد عثمان قیامت تک او زندہ باد اے خالو پاک حسنین دا اے خالو پاک حسنین دا نبی جی دا دوہرا داماد عثمان قیامت تک عثمان زندہ باد اے خالو پاک حسنین دا اے خالو ہے پاک حسنین دا اے ہم زلفے اے ہم زلفے اے شیر میدان دا حضرت علی دا ہم زلفے اے ہم زلفے اے شیر میدان دا اچا شان ہے اے غنی عثمان دا اے تو قبول کر فیصلہ قرآن دا اے تو قبول کر فیصلہ قرآن دا اچا شان ہے پاک سنو رین دا اللہ جی میں عثمان شرم و حیا والا سی اللہ سانو بھی شرم و حیا والا بنا دے اللہ جی میں عثمان قرآن پڑھدا سی سانو بھی قرآن پڑھن والا بنا دے اللہ جی میں عثمان قبر دے حالات سن کے روندا سی اللہ سانو بھی قبر دے بارے سن کے رونا دی توفیق عطا کر دے اللہ تو عثمان نال پیار کیتا ہے اللہ ساڈے نال بھی پیار کر اج جنوں عثمان نال پیار ہے خالی زبان نال نہیں او عثمان دی سیرت تے عمل کرے عثمان دی صورت نال بھی پیار کرے تے سیرت نال بھی پیار کرے انشاءاللہ کل قیامت دا دن ہوئے گا کیونکہ نبی پاک نے فرمایا نا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ جیڑا اللہ روز رسول دی اطاعت کرے گا کل قیامت دے دن او دا ساتھ صدیقاں نال ہوئے گا نبیاں نال ہوئے گا شہیداں دے نال ہوئے گا اللہ دے نیک ولیاں دے نال ہوئے گا اللہ تیری رحمت دا واسطہ ہی اللہ اے فیصل آباد دی مکی مسجد دے اندر اللہ تیرے گنہگار بندے تشریف
نصیب فرما نے اللہ انہاں تیرا قرآن سنیا ہے تیرے نبی دا فرمان سنیا ہے اللہ کل قیامت دے دن حضرت عثمان دا ساتھ نصیب فرما دے اللہ کل جنت دے اندر عثمان دا گوانڈ عطا کر چھڑی سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین